الرحمن الرحیم اللہم کل ولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ اباہی فی ہذہ ساعت وفی کل ساعت ساعت لیل و نہار ولیم و حافظا و قائدا و نصرا و دلیلا اناہتا تسکنہ ورزقتہ ونوتمتعہ فیہا طویلا۔ اے رحیم اللہ، اے اللہ کل شیء قدیر اللہ، اے محمد مصطفیٰ عالمین تے رحمت بڑھان والا اللہ، اے علی علیہ السلام جوف کعبہ چ نازل کرنے والا اللہ، اے امام حسین کربلا دی زمین تے حقیقی سجدہ ادا کرن دی طاقت عطا کرنے والا اللہ، اے بلال حبشی دی انگلیاں چ طلوع شمس دا نظام رکھنے والا اللہ، اے میسم تمار نو سولی تے بھی سکون عطا کرنے والا اللہ، اے امیر مختار نو کڑیاں چ ہیبت عطا کرنے والا اللہ، اپنی عزت دا واسطہ ہی وقت دے ایمان دے ظہور تاجیل فرما، وارث خون حسین دے ظہور تاجیل فرما، وارث قرآن دے ظہور تاجیل فرما، وارث کل ایمان دے ظہور تاجیل فرما۔ بلند صلوات قبولیت دعا واسطے اللہم صلی اللہ۔ اتنے صاحبان بیٹھے ہو، میں دعا پہ کردہ شام دی تھکی ہوئی بی بی توڑا ہر قدم اپنی عظیم عبادت شامل فرماوے، جڑے جڑے رزق دی کمی والے بیٹھے دعا کر رہا میرا مالک اللہ والی خراسان دے وسیع خزانے چ رزق وسیع عطا فرما، جڑے جڑے قید بے جرم قید امام موسیٰ کاظم دی قید دا واسطہ، اس بادشاہ دی قید دا واسطہ جدیاں دھیاں وطن تے رول گیا، پھر اللہ اس بادشاہ دی قید دا واسطہ جدی دھی قوم دیاں پہاڑیاں چ رول کے ہوئی ہے، اللہ جتنے بے جرم قیدی ہیں میرے سطر ایمان دی قید دا واسطہ مولا انہوں نے رہائی عطا فرما، تھوڑے گھر جتنی مستورات ہیں سیدزادیاں جتنے نوکر بیٹھے ہو سید سیدہ دے جتنے مومنین بیٹھے ہو دعا پہ کردہ اللہ تھوڑیاں بہنوں دیاں دے برکے سلامت فرماوے، واسطہ علی دی اجڑی تھی دی چادر دا جڑی شام دے بازار میں ہر موڑ تے آدھی آئی سو جانو میں محمد دی نواسیہ، اللہ تیری دیاں بہنوں دے برکے سلامت فرماوے۔ بہت بڑی دعا منگل لگا جتنے صاحبان آئے بیٹھے ہو ول یہ دعا مگا تھے تھوڑی ہے میرا اللہ ہوں دور ہے ہوں وقت ہے پردے گئے بھٹے کئی ہزار سال تو جڑا پردے چ رت پیا روندا ہے وہ دنیا تے آ گئے، میں انتظار نہیں کری کروایا کیونکہ من حکم بانی آمدہ تے عمل میں اس تے کرنا ہے، بڑا لمبا میں کوئی نہیں پڑھنا، پہلی 70 میں اگر تھوڑے ذہن دے بیار دے مطابق سمجھا لی تے حصہ مکمل ہو گئے سی، میں دعا منگی ہے تے تھوڑی ہنجو آ گئی ہیں، یہ درس ہے اس بندے تے شام دی تھکی ہوئی بی بی دا کیوں نہ بہ کے روندے پے ہو جنہ دیاں سکیاں بھیڑاں چپ کر کے میرا ودیاں لاشاں تے ٹریا، واہ بھائی واہ بڑا سونا استقبال ہے، اور میں ایک منت کر لگا جتنے بیٹھے ہو زندگی ترے چیزاں نہ چھڑے آئے، جتنے بیٹھے ہوئے میرے بدے ہوئے ہاتھ نے جڑے صاحبان بیٹھے ہو سمجھ سکتے ہو جڑے گل زندگی ترے چیزاں کدی نہ چھڑے آئے، ایک ولایت علی تو نہ پیچھا ہٹیا ہے، دوجا زندگی چ سید دا احترام کرے آئے تے بطول دے قاتل تے لعنت کرے آئے، ترے چیزاں دا دامن مضبوطی نہ پکڑ لو، یقیناً جڑا پردہ غیب وچ رت پیا روندا ہے وہ آ کے تیرے کان دعا ضرور، بس جتنے ہی تھے بہ کے رونا ہے نا جتنے ہی رونا ہے سب پانی رونا ہے، ملک صاحب مولا زندگی دراز فرماوے،
مولا بانیان دی توفیق عطا اضافہ فرماوے. کو 70 پہ پڑھنی ہے، لمبا پڑھنی کوئی نہیں، کیونکہ حکم جتنا ہے وہ خطیب ہی نہیں، ذاکر ہی نہیں. جڑا 2 گھنٹے پڑھ کے مجلس جاوے، تھوڑے لفظ تھوڑے وقت مکمل مجلس تمام ذاکریے. زدارو جتنے کڑیل جوان بیٹھے ہوئے ہو، اساں اتنے روساں پانی روساں کوئی یوں بھی ہے جڑا 1000 سال تو پردے سے رد پہ رو گئے. چلو تھوڑا مزاج بن گیا تو ایک جملہ پڑھا جڑے بزرگ بیٹھے ہو. جدہ میرے بارے دا کعبے دی چھت ظہور ہونے نا کرو سوال کاظم رضا کہ استقبال کرنا ہے حسین دے ترٹیاں واگالے زور جہاں دے. اجرکم من اللہ. مولا زندگی دراز فرماوے. میرے مولا ذوالجلال دی کنڈ تے آسرنا ذوالجلال رو کے بیٹھ کر کے اکھے سی مولا اتھے لے جاواں جتھے قاتل ماردا رہیا دھی منتاں کردی رہی. اجرکم من اللہ. مولا اتھے لے جاواں جتھے بیٹھ 70 قدم تے سر تے قرآن رکھ کے آدھی اے نام آرے اکبر دی موت دا مکہ ہویا ہے. رو کہ میرا بارواں کھیسی نہیں مینوں دادی زہرا دی قبر تے لے جا. عزیزان جڑا میرا بارواں دادی زہرا دی قبر تے سی نا، دادی دی قبر نو ہاں گلا سی ایک ویڑ کر سی میرا بارواں دادی دی قبر نو چڑ کے کھیسی. دادی قبر تو باہر آ تیرے وسن دے موسم آ گئے. اللہ اکبر. مولا شاہ کسے گاہ میں چمنو وہ یار مزاج بڑا ہو تو بہن پڑھنا ہے وقت ہے اور خوش قسمت ہو اپنے کام چھڑ کے اجڑے انوروں میں نہ بیٹھے ہو. عزداروں قبر پھٹ سی بنت رسول اللہ دی دکھ پاسے علی رسول دی تھی قبر چو باہر آسی. میرا بارواں دادی دے قدم چم کے کیسی دادی جے آکھے تے انہوں پوچھا جے دادے دے گل چ رسیاں پائیاں. دادی آکھے تے انہوں پوچھا جے دروازے نو اگ لائی. ہاں عزدارو حسین دی اما رو رو کے کوئی وین کر کے آکھے سی جے آ گیا ہے چل اصغری دا ایک حسرت توڑ چڑھا دے. کیڑی حسرت کوئی محمل بھیج کے شام دے وال میری نکھڑی دی مگوا دے. اجرکم من اللہ. اللہ کو ڈھیر پتر منگا لیا، اللہ کو دھی منگیا کر. میں دعا کر رہا جتنے بیٹھے ہو انشاءاللہ تھوڑیاں دھیاں دے بول کے سلامت رہن. کیونکہ انہوں ملک صاحب دے حکم ہے کہ حسین دی اس دھی دا دکھ سنا جدی زندگی تھوڑی تے دکھ ڈھیر آئے. عزداروں میں ایک دعا کر رہا اللہ کو ڈھیر پتر منگنا لیا، اللہ کو ایک دھی منگیا کر. میں ممبر حسین دی قسمیں پترا نال بندہ امیر ہوں ہے، دھیاں نال بندہ شریف ہوں ہے. پترا نال بندہ دولت مند ہے، دھیاں دے نال بندہ غیرت مند ہے. لو جتنے بیٹھے ہو جے دھی دی قدر میں کریے تے اس ویڑے چ ٹر جاوے جتھے 7 براواں دی ہکو بہن ہوئے. پیو دنیا تو ٹردا پیا ہوئے، پتر جائیداد ونڈدے نے تے پیو دی منجی دا پاوا نپ کے آدھی اکھا کھول تیرے بعد ہن انج آونا ہے جویں کوئی مہمان ہے. اجرکم من اللہ. بھی کربلا بن گئی اتنا سونا استقبال ہے. زداروں کا مقصد تے آوا جے سمجھا لیا 3 دھیاں تاریخ چیسریاں گزریاں جڑیاں پیواں نو ڈھیر پیاریاں جڑے سمجھ گئے ہوئے سلام کاظم رضا دا انہاں 3 دھیاں تاریخ چیسریاں جڑیاں پیواں نو ڈھیر پیاریاں پر جتنی ہی پیاریاں اتنی ڈھیر زخمی ہویا. کرو سوال نہ پہلی دی ہے سلطان نبی دی ممبر حسین دی قسمیں جدائی دی ہاوے ہا رسول اٹھ کے استقبال کرے ہا تے صحابہ کہنا یا رسول اللہ دی نہ اٹھ کے استقبال کیوں کر دے ہو تے رو کے نبیہ دا سلطان نبی آکے ہا میں مرضی نال نہیں اٹھدا مینوں اللہ دا حکم ہے اٹھیا کر. واہ بھائی واہ، واہ بھائی واہ. یار ہر چہرہ رو رہے ہیں انشاءاللہ کسی جوان بھی جوانیاں سلامت رہن. حق بنتا ہے تھوڑا پرشا دے ہو تھکی ہو یا شام دی بیبیاں کیونکہ تساں تے مہمان تو صحیح ہو لیکن تواڈے تو بڑی ہو مہمان ہے جڑی شام تو ٹر کے آئی ہوئی ہے. سارے رل کے علی دی دین پرشا دے ہو جڑے کڑیاں جوان ہو. عزدار مار جاواں موقع میں نہ پڑھا. ایک دیو ہے جدا نبی اٹھ کے استقبال کردا ہے تے دوجی دی ہے علی دی دھی. لو میں سمجھا جاواں تے جملہ سمجھ آ جاوے کسی دی اک دی ہنج آ جاوے. شام دی مالکن بی بی دعا کرے 18 پتراں دے ہوندیاں
لک کے قرآن سننا رو رو کے علی اللہ لے جا میں علی نال مل گئے رب جانے شرابی نال کے اللہ اکبر اللہ مولا زندگی زیادہ دیاں تے مڑ کے آن جڑے رو پئے ہو عزتدار دوجی دی ہے علی بادشاہ دی کرنا سوال کاظم رضا تریجی دی کیڑی ہے ممبر حسین دی قسم تریجی دی ہے حسین دی اکبر تے قاسم دی موجودگی جس نو تہجد دے مسلے تے کھڑ کے سجدے چ اللہ نے حسین نے اللہ کو منگیا تے رو رو کے آکھے اللہ او دی عطا کر جڑی میرے سینے تے سامن دی ہے لگو ہے اجرک من اللہ مولا زندگی دراز فرماوے بھئی زدارو ترے دیاں تے ترے دے پیون دیر پیاریاں پہلی دی سلطان نبی دی جتنی پیاری آئی 36 بندے بطول کو مارن آ گئے بھیا تیری اپنی مرضی ہے نہ تے سمجھے تے دعا مکھ میں دیے مجلس عزتدارو مر جاواں موقع میں نہ پڑا ہن لکاندا نہیں جن سمجھ آوے دعا بندہ کرے 36 بندے رسول دی دھی دے دروازے تے بطول کو مارن آ گئے عزتدارو بطول کسے نو نہیں آکھیا نہ مارو رو رو کے کوئی سکرا دے مار لو پر مینوں دھیاں دے سامنے نہ مارو اے راشدیہ دریا ہویا اللہ اکبر مولا توڑا پرسا قبول فرماوے بسم اللہ مولا میں بل بل پڑھدا مولا زندگی دراز فرماوے بطول کہہ نہیں آکھیا نہ مارو رو رو کے ادی مار لو مگر دھیاں دے سامنے نہ مارو اے راش تو ڈر میں دیا اللہ اکبر عزتدارو ماں 36 بندے دروازے تے مارن آ گئے لوگ مک جائے مجلس سے جملے دی سمجھ آ جائے ماں 36 بندے گھر مار دے رہے دینو چھتری شہرہ چ مسلمان بار اجرکم من اللہ کہ جاتی علی دی دیئے نہ کیا میں نہیں مارو رو رو کے ہی کوئی لفظہ دیئے جتنا مرضی مار لو وقت منو بھجائیا دے سامنے نہ مارو اجرکم من اللہ مولا برشا قبول فرماوے عزتدارو دوجی رلی دی علی دی تریجی دی حسین دی کربلا دی دیگر تو لے کے زندان تک بار بار مری دیئے کہے جاتے قاتل نہیں آکھیا نہ مار رو رو کے دیئے جتنا مرضی مار لے پر سجاد دے سامنے واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی کربلا بن گئی ہے انشاءاللہ کس جگہ پہ چلا وہ بس میں کوئی تمہید نہیں کرنی تیرا مزاج بن گیا تے حسین کے دکھی نہیں لاج بیٹھ کرا زندگی کا پتہ بھی نہیں بادشاہ جی کتنا وقت مولا زندگی دراز فرماوے تو میرا دل ہے کہ جتنے صاحبان بیٹھے ہو جڑے بندے حلی تک نہیں رو سکے انہاں بندے تک میرا مزاج ہو جاوے میرا جملہ ٹر جاوے تیری آنکھ دی ہنج آ جاوے وہ بھی راضی ہو کے جاوے میری شام دے سفرہ دی تھکی ہوئی ہے یار میں ایک دعا کرنے لگا سارے امین آکھے جتنے بیٹھے ہو جوڑیاں پھیلا لو کہیں کو امین آکھے جتنے صاحبان بیٹھے ہو میرا اللہ حسین دے آخری سجدے دا واسطے ہی میں ادنا جزا کرو کہ ایک دعا پہ کرنا انشاءاللہ کسے بہن دا مان جگلا چنا ہو کے جاوے واہ بھائی واہ واہ بھائی واہ بڑا سوڑا استقبال ہے مر جاوا موقع میں نہ پڑا عزتدارو جدا 11 محرم دی دیگر علی دیا دیا نو بے پلانے اٹھا تے بچھایا گیا بڑا سوکھا سنے تو یار تیری مرضی ہے نا جس بندے بڑے آرام نال جملہ سن لے ممبر حسین دی قسم جڑی پلک تو مسلے تے فضا دا سہارا لیندی ہے اللہ جانے بے پلانے اٹھ دی کانڈ تے کدے آ گئی اجرکم من اللہ مولا زندگی دراز فرماوے عزتدارو بے پلانے اٹھا تے علی دیاں دیاں میں جتنے میرا مزاج انشاءاللہ میں پڑھ لوا جتنے کڑیاں جوان بیٹھے ہوئے ہو عزتدارو حسین دی اووی دی اٹھ دی کڑ تے آئی ہے جڑی پیو دے سینے تے سب دی ہاں عزتدارو اٹھ دی کڑ تے بیٹھی نہ 4 سال دی معصومہ تے سامنے پیو دی سانگ بلند ہوئی ہے تے پیو دے چہرے تے پئی نگاہ تے نکے نکے ہاتھ بن گیا دی بابا میں تیرے سینے تو علاوہ اج تک کیتا سمجھتا کوئی نہیں اللہ اکبر بابا میں بے پلانے اٹھ دے اتنا سفر کے میں کر سا بابا میں تیرے سینے تے سمان دی آدھی ہاں اجرکم من اللہ مولا زندگی دراز فرماوے بھئی عزتدارو شام دے رات کیسا موڈ آیا ہے
جتھے 4 سال دی بطول قافلے تو جان پئی سید الساجدین دا قافلہ نہیں ٹریا تے شمر کبھی نہ کیا دے سجاد قافلہ کیوں نہیں ٹردا تے رو کہندے نے کیویں ٹرے میرے بابے دے سینے تے تعویذ لکھ گیا نکیاں دھیاں لے بندے قدر کر سن عزادارو مر جا میں روایت پڑھی سب انشاءاللہ بس مجھے عالم عزادارو حسین دا قاتل کمینہ ہاتھ وچ تازیانہ ٹردا ہو جاتے آئے جتھے حسین دی زخمی دی بچیاں تے چڑھی پئی ہاں اتنے آ کے کر کے ٹورنا حسین دی تے تڑپ کے دی میرے پیروں چ کنڈے اتنے میں ٹر نہیں سکتی عزادارو اس کمینے تازیانہ چاہے حسین دی دا سار زخمی واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ مزاج بڑھاؤ بھائی سارے جتنے بیٹھے ہوئے ہو کوئی بندے ہی اگر شام دے زندان حسین دی دین پانی دے وے آنا عزادارو تو کرو نا سوال کاظم رضا پانی آپ پی دیا نہیں نہیں پانی دا جام چاہ کے زخم سجا دیا کڑیاں تے ڈول کے آ دیا انشاءاللہ تیری کڑیاں دی تاپ بک جاوے اللہ اکبر بس بھی قبلہ آ گئے بادشاہ آ گئے کہ میں نہیں پڑھا حوالے انہوں نے ممبر کرا جتنے کڑیاں جوان بیٹھے ہوئے ہو مولا امام زمانہ بادشاہ سید علی رضا سردار زندگی دراز فرماوے اور مولا انہوں نے سایہ سارے سر پہ قائم رکھے شام دا زندان نے زخمی سجاد عزادارو توجہ میرے پاس ہے مسائل میں بڑی جلدی نہ چھڑ دا پہ آگے تھے حوالے کرنے پر عزادارو زخمی سجاد ہے بلکہ یہ کہ انہاں کھا 1445 میل دی پہلی سائی سجاد زندان دے دروازے تے کھٹی عزادارو دروگا زندان آ کے دو حکمت طرح کہہ دے قیدی میرا سلام ہے سید رو کیا دنے تھکا نہیں تھے وال سلام آکھ عزادار اس وقت سلام کیتا مولا فرمیدر جب تھکا نہیں تھے وال سلام کر اس وقت سلام کیتا تاریخ دستی 7 بار سلام کیتا ممبر حسین دی قسم دروگا ترائی قدم پیشاٹ گیا دے قیدی لگ دے تو سلامہ دا سکھا بدرا ہے طرف کیا دے سلامہ دا سکھا نہیں بدرا میرا اس گھر نہ اللہ کے جتے حورو ملائکہ سلام کر دے رہے طرف کیا دے حیران گلتے تھے آدامی دی دیگر تو لے کے ہون تک تو پہلا بندہ ہے جنہ ہاتھ میرے سلام دا اٹھے آئے اللہ اکبر اللہ کیوں بلائے گی قیدی تن دربار یزید اچھ بلایا گیا میں سارا مضمون چھڑ دیتا ورنہ وقت ہوندہ میں ضرور بیان کرنا ہی جو حسین دی زخمی دین وکری قائدگی میں ملی لیکن جو حکم بادشاہ اللہ تے عمل ہو گیا تھوڑے چہرے دی زیارت ہو گئی مولا تھوڑی زندگی دراز فرماوے مزاج میرے نال ملاؤ تو میں ایک بین پڑھا عزادارو میرے مولا ادھے دربار چاہ گئے سامنے آگے دا حسین تیرے قافلے چک بچی ہے ڈی ہوئے رات ہوئے بابا بابا کر کے رو دیئے ایک کوڑے تے رو کیا دے میری 4 سال دی بھائے جدا کہنا چاہ حسین کیوں رو دی سجاد کیوں رو دی تڑپ کے دے حیا کر پیوں تیرا ضربہ نال کچھ دے دی نہیں ہے اللہ اکبر مر جاما موقع مل سجاد پہ ہو جا کم کر تو تیری بہن نہ روے اللہ تو بعد کئی باکر دے بابے دی تے تڑپ کے دے ہاں اگر ایک بار بابے دا سار مل جاوے تو وقت میری بہن نہ روسی ایک امیدے سپاہیاں دے پاس اشارہ کی تازہ دارو سپاہیاں مانگ میرے مولا دا سار چایا بس مین دے قریب میرے مولا پترہ مانگ پیو دا سار ہاتھاں تے جھلیا پیو دے کٹی ہوئے سارا تے پئی نگاہ سیادہ دے بابا اکھا کھول دوے خمے ہو سجادہ میرے رو بڑھا بیٹھے بے گل اس بندے نالے سیادہ دے بابا شام کھا گئی کرنا تیاری بن دے رو بنا بیٹھے اللہ نارو سیادہ دے بابا کمر جھوک گئی
شامی ظلما آئے کمائے پہلے دور لائے اللہ اکبر انتظار نہیں بڑی جلدی دے نال ایک وائر بڑا بھائی دے حوالے میں بار رومے نالے کچھ دیر بعد دھی دی آواز نہیں آئی ملکہ زنجبار رو کے آدھی وے سجاد پتہ کر سکینہ دی آواز نہیں آدھی